اچی لگدی اے۔ ہیں؟ آہ، اچی لگدی۔ چلو، ہن ٹنگ لئی اے تے ہن اچی لگدی اے۔ جی، ٹھیک اے۔ گھر بہہ کے سجی تیار کرن لگے آں۔ ساڈا فرسٹ تے جیہڑا نا انشاءاللہ اچھا ایکسپیرینس ہوئے گا۔ ٹھیک اے، رکھ دئیے جی پیپے؟ ہاں جی، پیپے رکھو جی۔ چلو۔ واہ جی واہ، واہ جی واہ۔ واہ جی واہ، مبشر پتر اگ بالو۔ لو جی، سانوں تقریباً ادھا گھنٹہ ہو گیا اے، اگ بل رہی اے فل زوراں تے، ٹھیک اے۔ تے 1 گھنٹہ تے 20 منٹ اساں اگ بالنی اے۔ انشاءاللہ سجی تیار ہووے گی تہاڈے سامنے۔ ساڈا فرسٹ ایکسپیرینس اے، نیٹ توں ویکھی سی ویڈیو، ایہہ کہیا چلو ٹرائی کرنے آں۔ جی، اک واری فیر جیہڑا نا تہاڈے نال اسی مخاطب ہون لگے آں۔ اگ بلدی اے پئی، تقریباً وی 40-45 منٹ ہو گئے نیں تے ہن اسی دور ہو کے بیٹھے آں کیونکہ گرمی دا سیک بہت زیادہ اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، 1 گھنٹہ تے 20 منٹ ہو گئے نیں، ٹھیک اے۔ سوہنی اگ بلی اے تے اپنا ہن اسی جیہڑا نا کڈھن لگے آں تے اللہ خیر کرے، ساڈا فرسٹ تجربہ اے، ٹھیک اے۔ تے انشاءاللہ جدوں ایہہ کامیاب ہوئے گا، انشاءاللہ کامیاب ہوئے گا رب دے ناں دے کرم دے نال۔ آ جاؤ بابا جی۔ سبحان تیری قدرت، ایہہ تے سڑ کے سواہ۔ آ لے، آ لے، آ لے، آ لے۔ تہاڈا تیلاں نال چک سو اوئے۔ اوئے، ایہنوں تے چکو۔ پونے نال چکو۔ اوہنوں پھڑ لے پونے نال۔ او کچھ نہیں ہویا، پھڑ تے لو۔ صحیح اے۔ اوئے۔ سوٹی اوئے۔ بابا جی، توں پھڑنی سی نا، تھلے پرات رکھنی سی۔ ادھا گھنٹہ لانا۔ دوجی بٹا سڑ گئی اے۔ ایہہ وی سڑ گئی۔ ایہنوں ایہدے نال ہی چک لو۔ ایہہ تے جی ساڈا ایکسپیریمنٹ ساڈا سانوں پلیوں پے گیا روپیہ 2000۔ ایہہ تے 2-2 کلو دے ککڑ سن ساڈے۔ دھیان نال۔ نہیں، ایڈے وی نہیں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ مبشر پتر ساڑ کے سواہ کر دتی آ ہر شے۔ روپیہ 2000 کولا کولا ہو گیا ساڈا۔ لو جی، ایہہ ساڈا ایکسپیریمنٹ سی۔ اسی 1 گھنٹہ 20 منٹ اگ لائی اے تے کم سو کم صرف 40 کو منٹ نوں اگ لگنی چاہیدی سی۔ مبشر پتر۔ یار گل ایہہ وے، جنہے اج ویڈیو ویکھی سی نا، ہاں۔ اس بندے نے کہیا جی 1 گھنٹہ تے 40 منٹ اگ بالنی اے۔ ہاں۔ اوہنے ساڈا ستیاناس کرنا سی گل۔ اوئے ہوئے ہوئے۔ ایہنوں صرف اک ادھا گھنٹہ اگ دے دے، ایہہ بڑی سی۔ ہڈی اے تے۔ اک ادھا گھنٹہ اگ نال تہاڈا ککڑ بن سکدا اے، ٹھیک اے۔ تے ساڈے تے ہن جو ہونا سی ہو گیا۔ روپیہ کوئی 2000، 2500 لایا سی۔ چلو کوئی نہیں، اللہ خیر کرے، سانوں تجربہ تے حاصل ہویا نا۔